خدا دی قسم دانیال اللہ پاک دے مان دی مستی اے پر ہوش چاں بے ہوش وی نہ وا جی وا آصف نہ تو کا سجنا دے قدم چرانے آ سریاں وی نہ روپوش وی نہ اب اس لو جڑا ایک بار جی کرے سو بار جی کر دے آ خاموش وی نہ دنگی یار رو دمیا پائی ودی اے پائی اے دار دمیر گروش